ماواں دا کلیجہ اللہ نے اوپرا کلیجہ بنایا ہے اسی تقریراں کرن جانے لوگ سانو کہندے نے خطیب پاکستان مفتی صاحب علامہ صاحب حافظ صاحب تے قاری صاحب لیکن ماں دے سامنے جانے پھٹے پرانے کپڑیاں والی ماں بے ترتیب جملیاں دے اندر بے ساختہ تک کے کہندی او میرے چنا خیری نال آیا ہے اوے اللہ دی قسم ہے دنیا دے تے لقبہ دے اندر اتنا سواد نہیں آندا جتنے ماں دے چند بے ترتیب جملیاں دے اندر اوے سیرینا تے میریٹ ہوٹل دے اندر کھانے دے عادی لوگ تے فوڈ سٹریٹاں دے مزے لین والے اللہ دی قسمیں دنیا دے کھانے دے اندر اتنا سواد نہیں آندا جتنا ماں دے پہلو دے اندر بہ کے کچے چولہے تے پکی ہوئی روٹی دا مزہ آندا ہے اسے واسطے میاں صاحب کہنے نے ماں ورگا گھر چھاواں پھوٹا اے کدرے نظری نہ آوے جس تو چھاں ادھاری لے کے جنت رب بڑھاوے جس بندے نے 80 سال عمر گزار لئی ہے انہیں بیوی دا پیار بھی ویکھیا ہے بہناں تے دھیاں دا پیار بھی ویکھیا ہے اوے میں تانوں تجربے دی گل پیا کرنا ماں اگر او ماں دا تابعدار ہے کدے کلیاں بیٹھیا ہوئے او بڈھا بندہ تے کن وچ جا کے آکھیو بابا جی ماں یاد آ رہی ہے یا نہیں یاد آ رہی میں اللہ دی قسم چاہ کے کہنا او 80 سال تے بزرگ دی آنکھاں چوں ہنجواں دا سیلاب آ جائے گا کیونکہ سارے جگ دا پیار ایک پاسے ماں دا پیار ایک پاسے اسے واسطے میاں صاحب کہنے نے ماں ورگا غم خار نہ کوئی جانے کون حقیقت ماں دی ہر ایک شے بازاروں لبی دی پر نہیں ملدی شفقتی ماں دی تابش نے تائیں کہ اسی ایک مدت ہوئی میری ماں سوئی نہیں تابش ایک دن میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے تابش کہتا ہے میں بچپن میں ایک دن اماں نو کیا اماں میں نو ڈر پیا لگتا ہے اج میں جوان ہاں میری بیوی بھی میرے بچے بھی اج بھی ماں سرانے کھلو کے میرا متھا بندی ہے اور کہندی ہے بچیا تو سو جا تے میں جاگنیاں پئی جتھے تک سپیکر دی آواز جا رہی ہے میں ہاتھ جوڑ کے پیا اپیل کرنا ایک جملہ میرے نال مل کے مان لو میں خدا دی قسم گھر تک جاندیاں دعاواں دیندا جاواں گا تے جڑا بندہ نہ بولیا میں مشکوک سمجھاں گا کہ عظمتاں کی سناواں ماں دیاں تہر دیندیاں نے دعاواں ماں دیاں جنہ نو ماں دے صدقے زباناں ملیاں نے او بولو تہر دیندیاں نے دعاواں ماں دیاں او عظمتاں کی سناواں ماں دیاں مل کے تار دیندیاں نے دعاواں ماں دیاں تار دیندیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں آخری میرے جملے یاد جد آیا یاد جد آیا وفاواں ماں دیاں او پت جب تلک کر نہیں آؤندا اور راتی 2 بجے گھر آنا 3 بجے گھر آنا میں تجربہ کیتا ہے تیری بیوی بھی ستی پئی ہوے گی تیریاں بہناں تے دھیاں بھی ستیاں پئی آن گیاں کدے بیل بجا کے تجربہ کرنا بوا کھڑکا کے تجربہ کرنا سب تو پہلے بیٹی
بیٹی بیوی بہن دی آواز نہیں آئے گی. گھر دی چار دیواری وچوں ماں بولے گی میرے پترا خیری نال آ گیا ہے. اور جتھے پیر ہوئی اتنے خیر ہوئی. اور مارا دی پاسا بھی پرتے رہتے بچے دیاں دعاواں منگ دیئے. میرے دوستو میرے بھائیو میرے بچیو میرے مدرو جس بچے دی ماں دنیا تو چلی گئی ہے میں اے نہ کہندا عیدگاہ شریف نہ جائے, میں اے نہ کہندا گولڑا نہ جائے, میں اے نہ کہندا گھمکول تے موڑا نہ جائے. اللہ دے ولیاں دے درباراں تے ضرور جایا کرو, اتھے جا کے دعاواں منگیاں قبول ہو جانیاں جے. لیکن میں پوچھنا چاہنا اس بچے کول جدی ماں دا انتقال ہو گیا ہے, باپ چلا گیا ہے, اس بچے دی ماں دی قبر تے باپ دی قبر تو وڈا مزار کڑے ولی دا ہے. اوے اگر ولیاں دے دربار تے جاؤ نا تے پہلے ماں دی قبر تے جاؤ, باپ دی قبر تے جاؤ. سرکار دے ایک فرمان تے میں اپنی تقریر ختم پیا کرنا وا. سرکار کہندے نے جس بچے دا رزق تنگ ہو جائے, جس میرے غلام دا رزق تنگ ہو جائے, او سیدھا ماں دے قدماں نو چم لوے, باپ دے ہتھاں نو چم لوے. او دا رزق جانے محمد جانے. ایک صحابی کہنا اللہ دے نبی جی دی ماں دنیا تو چلی گئی, باپ چلا گیا, اوکے کرے. سرکار دا جملہ سنو, آپ نے فرمایا ماں دی قبر تے چلا جائے, باپ دی مزار تے چلا جائے. حضور فرماتے نے ہر جمعے تے اپنی ماں تے باپ دی قبر تے جان والے دا رزق جانے تے میں محمد جان. لے او یار حوالے رب دے میلے چار دنا دے, اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملا. ہاں